لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة۔ سامعین محترم، سورۃ البینہ مدنی سورت ہے۔ اس سورت دیاں 8 آیتاں نے۔ اللہ خالق و مالک نے اس سورت دے اندر بڑے ہی اہم مسائل دا ذکر فرمایا۔ اس سورت دے اندر اللہ تعالی نے نبی علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلے جو عرب دے حالات سن انہاں دا بھی ذکر کیتا ہے، اور پھر نبی علیہ الصلوۃ والسلام دی آمد دا مقصد بھی بیان کیتا ہے۔ پھر نبی علیہ الصلوۃ والسلام جو دعوت لے کے آئے، جو دین لے کے آئے، جو ہدایت لے کے آئے، جنہاں لوگاں نے آپ دی دعوت دا انکار کیتا، کس بنیاد تے کیتا، انہاں دی مذمت اور انہاں دا برا انجام دنیا اور آخرت اندر دوواں جہاناں اندر کیے او دا بھی ذکر کیتا۔ اور جنہاں نے نبی علیہ الصلوۃ والسلام دی دعوت نو قبول کیتا، آپ تے ایمان لے آئے، نیک اعمال کیتے، آپ دے نال قربانیاں پیش کیتیاں، انہاں دے انعامات اور انہاں دے اچھے بدلے دا ذکر اللہ نے سورہ بینہ دے اندر بیان کیتا ہے۔ یہ ایسی اہم سورت ہے، اتنا شان اور اتنا مقام اللہ نے سورت نو عطا فرمایا ہے کہ صحیح البخاری اندر حدیث موجود ہے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ نو مخاطب ہو کے فرمایا، اے ابی، ان اللہ امرنی ان اقرأ علیک لم یکن الذین کفروا، میرے رب نے حکم دیتا ہے کہ میں تانوں سورہ بینہ دی تلاوت سناواں۔ کیا شان ہے اس سورت دا، کیا مقام ہے اس سورت دا۔ نبی علیہ السلام فرما رہے نے، ابی مینوں رب نے حکم دیتا ہے میں توانو اس سورت دی تلاوت سناواں، توانو اس سورت سمجھا دیاں۔ تو حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اللہ سمانی، اللہ دے نبی جی کیا عرش بری تے میرے رب نے میرا نام لے کے بات ارشاد فرمائی؟ قال نعم فبکا، نبی علیہ السلام فرماندے نے، ہاں پیارے ابی، اللہ نے تیرا نام لے کے فرمایا۔ نام کیوں لیا؟ آپ نے فرمایا سی اگر کسی نے قرآن سیکھنا ہے، قرآن دا ترجمہ پڑھنا ہے، ایدی تفسیر سیکھنی ہے، ایدے مسائل سیکھنے نے، تو ابی بن کعب دے کولو سیکھو۔ انہاں قرآن نال اپنا تعلق بڑا جوڑیا سی، قرآن دی وجہ تو اے شان ملی کہ عرش بری تے رب نے نام لے کے وحی نازل فرمائی، فرمایا میرے ابی نو سورہ بینہ دی تلاوت سناؤ۔ فبکا، اتنی بات سن کے تو حضرت ابی خوشی دے نال زارو کے تار رونا شروع ہو جاندے کہ اللہ نے مینوں اتنا مقام، اتنا مرتبہ اس قرآن دی وجہ تو عطا فرمایا ہے۔ تو بہرحال جتھے جناب ابی دی شان، مقام، مرتبے دا ذکر ہے، جتھے اس بات دا ذکر ہے کہ انہاں نو یہ سارا مقام قرآن نال محبت، قرآن نال تعلق جوڑن دی وجہ تو، قرآن پڑھن پڑھان دی وجہ تو، قرآن سکھن سکھان دی وجہ تو ملے ہے، اوتھے اس سورت دی بھی عظمت اور فضیلت ظاہر ہو رہی ہے کہ اللہ نے اس سورت دے بارے فرمایا میرے ابی نو یہ سورت سمجھاؤ، کیونکہ اس سورت اندر اسلام دی حقانیت ہے، اسلام دی صداقت ہے، نبی علیہ الصلوۃ والسلام دی بعثت دا مقصد ہے، آپ دی آمد دا ذکر ہے، اور جڑے لوگ آپ دی دعوت نو قبول نہیں کردے انہاں دیاں اللہ نے خرابیاں بیان کیتیاں نے، کس وجہ تو لوگ اسلام وال نہیں ہوندے، ہدایت وال نہیں ہوندے، اور جڑے لوگ پھر خوش دلی دے نال کیڑا او وصف ہے جو اپنے اندر پیدا کر لین تو اللہ اسلام دی توفیق دے دیندا ہے، اللہ ہدایت عطا کر دیندا ہے، او دے نال پھر ہدایت دے کیا انعام اللہ عطا کر دینے۔ ایک پوری زندگی دا سلیبس سی جو اللہ نے سورہ بینہ اندر بیان کیتا ہے۔ آؤ ذرا قرآن دے الفاظ دے غور فرماؤ، کیا اللہ نے اس بات اس سورت اندر انداز اختیار کیتا ہے، کیا بات سمجھائی ہے، کیا اہم مسائل وال ساڑی توجہ دلان دی کوشش کیتی ہے۔ قرآن اعلان کر رہے ہیں، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، اللہ دے نام تو میں تلاوت کرنا جیڑا اللہ بڑا مہربان ساریاں تے اپنیاں رحمتاں کرنے والا ہے۔ لم یکن الذین کفروا من اہل الکتاب والمشرکین منفکین، اللہ دے نبی جی تہاڈی آمد تو پہلا
اے مکے اندر جننے زندگی گزارن والے اہل کتاب نے جڑے اپنے آپ نو یہودی کہلواندے نے یا اپنے آپ نو عیسائی کہلواندے نے، جنہ اپنے نبیاں دی تعلیمات نو بگاڑ دیتا، اپنے نبیاں تے اترن والی وحی نو تبدیل کر دیتا، اللہ دیاں اتاریاں آسمانی کتاباں اندر تحریف تے تعویل کر کے اپنی مرضی دے مسئلے داخل کر دیتے۔ اے جننے اہل کتاب نے والمشرکین اور جننے شرک کرنے والے اپنے آپ نو جناب ابراہیم علیہ السلام دی طرف کھوکھلیاں نسبتاں کرنے والے، اپنے آپ نو ابراہیمی کہلوان والے قریش، مکے دے مشرک، عرب دے مشرک یا دیگر مجوسی شرک کرنے والے یا دیگر قوماں جڑے رب نال شرک کرنے والے نے، فرمایا اے جننے اہل کتاب اور جننے شرک کرنے والے نے منفقین، اے اپنے شرک تو باز نہیں سن آ سکتے، اپنے کفر تو توبہ نہیں سن کر سکتے۔ اللہ کیوں نہیں سن کر سکتے؟ فرمایا حتی تأتیہم البینہ، حتیٰ کہ انہاں دے کول واضح دلیل آ جاندی، اس واسطے شرک اور کفر تو توبہ نہیں سن کر سکتے۔ انہاں نو پتہ ہی نہیں سی شرک دا گناہ کی ہے، انہاں نو پتہ ہی نہیں سی کفر دا انجام کی ہے۔ آسمانی کتاباں اور اللہ دی وحی نو تے انہاں بدل دیتا سی، ہن ضرورت سی انہاں کول کوئی واضح دلیل آ جاندی، کوئی انہاں نو سمجھان والا آ جاندا، انہاں نو کوئی علم سکھلان والا آ جاندا جڑا آ کے انہاں نو انہاں دے کفر و شرک دیاں گمراہیاں بیان کر کے دسدا، اے وی گمراہی جے، اے وی جہالت جے، اے وی تباہی جے۔ فرمایا جب تک دلیل نہ آ جاندی ان اپنے کفر و شرک تو باز نہیں سن آ سکدے۔ تے او دلیل کس شکل اندر آندی تے باز ہوندے؟ رسول من اللہ، او اللہ دی طرفوں ایک مبعوث ہویا رسول آ جاندا، اللہ دی طرفوں ایک پیغمبر انہاں دے وچ آ جاندے، او پیغمبر آ کے کی کر دے؟ یتلو صحفا مطہرہ، انہاں نو پاکیزہ صحیفے پڑھ کے سناندے، میری وحی دیاں آیتاں پڑھ کے سناندے، فیہا کتب قیمہ، انہاں تے ہن آخری کتاب نازل ہو جاندی، ایسی آخری کتاب جدے اندر واضح احکامات ہوندے، سیدھے انداز دے نال، واضح انداز دے نال، سادہ انداز دے نال ہدایت لکھی ہوئی ہوندی، جدے اندر واضح ہوندا اے ہدایت ہے، اے گمراہی ہے، اے ایمان ہے، اے کفر ہے، اے توحید ہے، اے شرک ہے، اے فرمانبرداری ہے، اے نافرمانی ہے، اے نیکی ہے، اے گناہ ہے۔ ایسا رسول ہوندا، ایسے صحیفے، ایسی کتاب انہاں تے نازل ہوندی جو میرا پیغمبر پڑھ پڑھ کے سناندا۔ فرمایا رب نے انتظام کر دیتا، اللہ دے پیغمبر مبعوث ہو گئے۔ فرمایا وما تفرق الذین اوتوا الکتاب، میرے پیغمبر علیہ السلام دی بعثت تو بعد پھر حالات کی بنے؟ فرمایا وما تفرق الذین اوتوا الکتاب، جنہاں نو میں پہلا کتاب عطا کیتی سی، جناب موسیٰ علیہ السلام دے ذریعے تورات ملی، جناب عیسیٰ علیہ السلام دے ذریعے انجیل ملی، جنہ کو تورات سی، جنہ کو انجیل سی، جنہ دیاں کتاباں دے اندر میں اپنے آخری نبی دیاں علامتاں تے نشانیاں بیان کیتیاں سن، انہاں لوگاں نے پھر اختلاف کیتا میرے پیغمبر دے نال، میرے پیغمبر دی دعوت دا انکار کر دیتا۔ ما جاءتہم البینہ، واضح دلائل آن تو بعد، واضح حق پہچانن تو بعد، حق پہچان گے، یہودی بھی پہچان گے، عیسائی بھی پہچان گے، مکے دے مشرک بھی پہچان گے کہ اللہ دے سچے نبی نے واضح دلائل نال اے ساڈے کو رب دا پیغام لے کے آئے نے۔ فرمایا واضح دلائل حق پہچانن تو بعد انہاں انکار کر کیتا، بد نصیبی انہاں لوگاں دی، بدبختی انہاں لوگاں دی انکار کیتا۔ وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین، حالانکہ نہ یہود
یہودیاں عیسائیاں نو اپنی اپنیاں کتاباں اندر بھی اس بات دا حکم دیتا گیا سی کہ کلے اللہ دی عبادت کرے آجے، اللہ دی عبادت دے نال کسے نو شریک نہ کرے آجے، مخلصین لہ الدین، مخلص ہو کے اس رب واسطے او دے دین نو قبول کرے آجے، او دی ہدایت نو قبول کرے آجے۔ میرے پیغمبر علیہ السلام کوئی نویں دعوت تے نہیں لے کے آئے، نواں پیغام تے نہیں لے کے آئے جو میرے پیغمبر نال اختلاف کر رہے ہو، جو میرے پیغمبر دی دعوت دا انکار کر رہے ہو، اے تے اوہی پیغام ہے جو تواڈے نبی بھی تواڈے ول لے کے آئے نے۔ تواڈے نبیاں نے بھی تانوں اے حکم دیتا سی ایک رب دی عبادت کرے آجے، مخلص ہو کے اس رب واسطے، حنفاء یکسو ہو کے پوری توجہ رب ول کر کے، وَيُقِيمُ الصَّلَاةَ تے نمازاں قائم کر دے رہے آجے، وَيُؤْتُ الزَّكَاةَ اور زکاتاں ادا کر دے رہے آجے، وَذَلِكَ دِينُ الْقَيِّمَةِ فرمایا اے رب واللو سدھا تے درست دین ہے۔ فرمایا تواڈیاں کتاباں اندر بھی وہی دعوت، میرے پیغمبر بھی یہی دعوت لے کے آئے، پھر اختلاف کرنا تواڈی بد نصیبی ہے، تواڈی بدبختی ہے، تے ان نتیجہ کی ہے، ان الذین کفروا من اہل الکتاب والمشرکین فی نار جہنم خالدین فیہا۔ فرمایا او لوگ جنہ اہل کتاب دے وچوں کفر کیتا، مشرکین مکہ دے وچوں میرے پیغمبر دی دعوت دا انکار کیتا، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، جہنم دی اگ دا ایندھن بن جان گے اور او دے اندر ہمیشہ ہمیش رہیں گے۔ اولئک ہم شر البریہ، فرمایا اے اللہ دی مخلوق دے وچوں سب تو بدترین مخلوق ہے، سب تو بدتر مخلوق ہے۔ تے جنہ میرے پیغمبر علیہ السلام دی دعوت نو قبول کر لیا، آپ تے ایمان لے آئے، آپ دی لے آندی ہوئی دعوت تے ایمان لے آئے، ان الذین آمنوا وعملوا الصالحات، ایمان قبول کر لیا تے نیک اعمال کرنے شروع کر دیتے، اولئک ہم خیر البریہ، فرمایا اے کائنات اندر میری سب تو بہترین مخلوق ہے، اے ایسے خوش بخت لوگ نے، ایسے خوش نصیب لوگ نے، جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتہا الانہار، انہاں دا بدلہ انہاں دے رب دے کولے، اور بدلہ کتنا پیارا ہے، جنات عدن ہمیشہ دیاں جنتاں، جنات عدن ہمیشہ دے باغات، ہمیشہ دیاں نعمتاں، ہمیشہ دیاں فراوانیاں، تجری من تحتہا الانہار خالدین فیہا ابدا، ایسیاں جنتاں جنہاں دے تھلیوں نہراں چل دیاں نے اور انہاں دے اندر ہمیشہ ہمیش رہیں گے، رضی اللہ عنہم ورضوا عنہ، فرمایا عرش والا رب انہاں تے راضی ہو گیا تے اپنے رب تے راضی ہو گئے، ذالک لمن خشی ربا، فرمایا ہدایت اوہی قبول کر دے، اسلام دے مطابق اوہی زندگی گزار دے جیڑا اپنے رب کولوں صحیح معنی اندر ڈر جاندا ہے۔ اے سورہ بینہ، کیا اللہ نے موتی پرو دیتے نے سورہ بینہ دے اندر، میرے پیغمبر علیہ السلام دی آمد تو پہلے دے حالات، کفر و شرک دے بازار گرم نے، ظلم و زیادتی دے بازار گرم نے، ہر طرح دی انہاں اندر برائی اور گناہ پایا جاندا ہے، میرے پیغمبر آئے، آ کے اللہ دے قرآن دیاں تلاوتاں کی دیاں، اللہ دا پیغام انہاں لوگاں نو سنایا، یاتلو علیہم آیاتی ویزکیم، قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے میرے پیغمبر نے انہاں دا تذکیہ کیتا، قرآن سنایا، میرے پیغمبر علیہ السلام نے انہاں نو گناہاں تو پاک کرن دیاں کوششاں کیتیاں، انہاں دی اصلاح کرن دی کوشش کیتی۔ ہن جنہ لوگاں نے اصلاح قبول نہیں کیتی، آپ دی آمد دا مقصد انہاں او دا کوئی فائدہ نہیں اٹھایا، ہدایت قبول نہ کیتی، آپ دے آن تو بعد حق پہچانن دے باوجود انہاں نو ہدایت دی توفیق کیوں نہیں ملی؟ بڑے سارے اہل کتاب آپ دے مخالف بن گئے، بہت سارے مشرکین مکہ آپ دی جان دے دشمن بن گئے، حتیٰ کہ آپ دے خاندان دے لوگ، آپ دا قبیلہ، آپ دے نسب دے لوگ، آپ دے خونی رشتہ دار بھی آپ دے دشمن بن گئے۔ کس وجہ تو قرآن نے وہ وجہ بیان کی تھی ہے، پہلی
ਪਹਿਲੀ ਵਜ੍ਹਾ ਉਹਨਾਂ ਦੀ ਇਹ ਸੀ, ਆਂਦੇ ਸਨ ਅਸੀਂ ਅਬਾਓ ਅਜਦਾਦ ਦੀ ਅੰਧੀ ਤਕਲੀਦ ਛੱਡ ਕੇ ਨਬੀ ਦੇ ਪਿੱਛੇ ਨਹੀਂ ਲੱਗ ਸਕਦੇ। ਕਿਉਂਕਿ ਸੂਰਾ ਬੈਯਿਨਾ, ਬੈਯਿਨਾ ਦਾ ਮਾਨਾ ਹੁੰਦਾ ਵਾਜ਼ੇ ਦਲੀਲ, तो ਬੈਯਿਨਾ ਵਾਜ਼ੇ ਦਲੀਲ ਹੈ। ਇਸਲਾਮ ਆਂਦੇ ਹੀ ਵਾਜ਼ੇ ਦਲੀਲ ਨੂੰ ਨੇ। ਇਸਲਾਮ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਤੇ ਜੋ ਇੱਕ ਪੂਰਾ ਮਨਹਜ ਤਿਆਰ ਕੀਤਾ ਗਿਆ ਜਿਹਨੂੰ ਅੰਧੀ ਤਕਲੀਦ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ, ਉਹਦਾ ਮਤਲਬ ਹੀ ਇਹ ਵੇ ਬਗੈਰ ਦਲੀਲ ਤੋਂ, ਬਗੈਰ ਸੋਚੇ ਸਮਝੇ ਕੁਰਾਨ ਔਰ ਹਦੀਸ ਦੀ ਬਾਤ ਨੂੰ ਛੋੜ ਕੇ ਕਿਸੇ ਗੈਰ ਦੀ ਬਾਤ ਨੂੰ ਦੀਨ ਸਮਝਣਾ ਔਰ ਉਹਦੇ ਤੇ ਅਮਲ ਕਰਨਾ। ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਕੋਈ ਸੂਰਤ ਐਸੀ ਨਹੀਂ ਜਿਹਦਾ ਨਾਮ ਸੂਰਾ ਤਕਲੀਦ ਹੋਏ। ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਕੋਈ ਆयत ਐਸੀ ਨਹੀਂ ਕਿ ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਨੇ ਤਕਲੀਦ ਕਰਨ ਦਾ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਹੋਏ, ਕਿਉਂਕਿ ਤਕਲੀਦ ਹੁੰਦੀ ਅੱਖਾਂ ਬੰਦ ਕਰਕੇ ਉम्मती ਦੀ ਏ, ਨਬੀ ਦੀ ਤਕਲੀਦ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਕਿਉਂਕਿ ਤਕਲੀਦ ਦਲੀਲ ਦਾ ਨਾਮ ਨਹੀਂ, ਦਲੀਲ ਦਾ ਨਾਮ ਇਸਲਾਮ ਹੈ, ਇਸਲਾਮ ਦਾ ਨਾਮ ਦਲੀਲ ਹੈ। ਤੇ ਦਲੀਲ ਨਾਲ ਜਿਹੜੀ ਪੈਰਵੀ ਕੀਤੀ ਜਾਏ ਉਹਨੂੰ ਇਤਬਾ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਪੈਰਵੀ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਤਕਲੀਦ ਨਹੀਂ ਕਿਹਾ ਜਾਂਦਾ। ਨਬੀ ਦੀ ਇਤਬਾ ਹੁੰਦੀ ਹੈ, ਨਬੀ ਦੀ ਪੈਰਵੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਕਿਉਂ? ਨਬੀ ਦਾ ਹਰ ਕੌਲ, ਹਰ ਫੇਲ, ਹਰ ਅਮਲ, ਹਰ ਬਾਤ, ਹਰ ਕੰਮ ਨਬੀ ਦਾ ਬਜ਼ਾਤੇ ਖੁਦ ਦਲੀਲ ਹੁੰਦਾ ਹੈ। ਲਿਹਾਜ਼ਾ ਨਬੀ ਦੀ ਤਕਲੀਦ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਇਹ ਜਿਤਨੇ ਲੋग हिदायत तो महरूम होए उन्हां अंदर सब तो बड़ी खराबी है सी कि उन्हां अपने अबाओ अजदाद दी अंदी तकलीद नहीं छोड़ी। अज भी जेड़े कुरान और हदीस दा इलम छोड़ के ए वाजे हिदायत छोड़ के गुमराही दी जिंदगी गुजार रहे ने, उन्हां दी भी बड़ी वजह है वे कि अपने अबाओ अजदाद दी, अपने उलमा दी, अपने बड़ियां दी, अपने बुजुर्गां दी, अपने पीरां दी अंदी तकलीद नहीं छोड़ सकदे। वाजे बात आंदे ने, ठीक है कुरान दी आयत है, ठीक है नबी अलैहिस्सलाम दा फरमान है, पर साडे बुजुर्ग भी ते किसे नालों घट नहीं ना। अंधी तकलीद इंसान नु हिदायत दे राह ते नहीं आन देंदी। सूरह बय्यना साडियां अखां खोल रही है। अगर सूरह बय्यना दी समझ आ जाए तो इंसान अंधी तकलीद छोड़ के नबी अलैहिस्सलातु वस्सलाम दा मुत्तबे बन सकदा है, आप दी सुन्नत दा पैरोकार बन सकदा है, और यही हिदायत दा और कामयाबी दा रास्ता है। पहली वजह है वे अबाओ अजदाद दी कदालिका यफअलून, साडे अबाओ अजदाद हो इतने गुमराह ही गए। अबू जहल ने क्यों कलमा नहीं पढ़िया? इसे वजह तो कि असी सरदार होके अबाओ अजदाद दा दीन छड़ के साडे अबाओ अजदाद सारे शिरक करने वाले वो सारे गुमराह ही गए सन। हुण इस वजह तो असी छोड़ दईए। अबू लाहब ने हिदायत कबूल नहीं की, उतबा शैबा ने कबूल नहीं की, जनाबे अबू तालिब ने हिदायत कबूल नहीं की। सहीह उल बुखारी अंदर वाज़े तौर पे दलील मौजूद नहीं। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, ए प्यारे चचा जान, बड़िया खिदमतां कीतियां, बड़िया मुहब्बतां कीतियां, बड़े तुसी कुर्बानियां पेश कीतियां, बड़ा मेरे नाल प्यार करदे रहे हो, पर मेरी दावत नू कबूल कर लवो। हिदायत यही जे, कामयाबी यही जे, कुल ला इलाहा इल्लल्लाह। ए मेरे प्यारे चचा जान, ला इलाहा इल्लल्लाह दा इकरार कर लवो, अल्लाह दी तौहीद वाले अकीदे नू अपना लवो। ते जनाबे अबू तालिब ने की कहा सी कि मैं हुण मरदे वक्त अबाओ अजदाद दा दीन छोड़ दियां। लोग की कहणगे कि अबू तालिब जान लगे अबाओ अजदाद दा दीन छोड़ के नबी अलैहिस्सलातु वस्सलाम दी पैरवी करके इस्लाम कबूल कर गए ने। नहीं, अला मिल्लति अब्दुल मुत्तलिब, मैं अबाओ अजदाद दी तकलीद कर दियां, अपने अबाओ अजदाद दे दीन ते ही फौत हो रहा। तो अबाओ अजदाद दी तकलीद ने हिदायत कबूल नहीं करन दिती। रब फरमांदे ने, वमा तफर्रकल्लज़ीना ऊतुल किताबा इल्ला मिन बादी मा जाअतहुमुल बय्यिना। वाज़े दलाइल दे बावजूद फिर उन्हें इख्तिलाफ क्यों कीता, इनकार क्यों कीता? इस वास्ते हिदायत हासिल करन अंदर मुखलिस नहीं सन। उन्हें अबाओ अजदाद दी तकलीद कीती। ए इतना गंदा गनौना गुनाह है, इतना जुर्म है कि जेड़ा बंदा तकलीद करदा है, मैं रब इस्लाम दी हिदायत तो महरूम कर दे। नहीं मिली इस्लाम दी हिदायत, पहली वजह। दूसरी वजह, अबाओ अजदाद दी तकलीद दे नाल नाल जिद, अनानियत। वो सियाने आंदे ने ना, मैं ना मानू का इलाज कोई नहीं, बस मैं नहीं मनना। कुरान कह रहे हैं वाइदा कीला लहु तकिल्लाह, जदों उन्हां नू कहा जांदा अल्लाह कोलों डर जाओ, अल्लाह दे दबात नू कबूल कर लो, आखज़तुल इज्जतु बिल इस्म। आंदे असी सरदार होके तुहाडे पिछे मन लगीए, असी सरदार होके एक यतीम दी बात मनीए, सानू वारा नहीं खांदा, साडी जिद है, साडी अनानियत है। और अज भी जेड़े लोग इस्लाम दी हिदायत तो दूर ने, अल्लाह नहीं अमाल दी तौफीक देंदा, नमाज पढ़न दी तौफीक नहीं, कुरान पढ़न दी तौफीक नहीं, मस्जिद नाल प्यार करन दी तौफीक नहीं, दीन नू कंधा देन दी तौफीक नहीं। ओदी वजह सिर्फ और सिर्फ जिद है, तकब्बुर है, अनानियत है। जो बंदा अपने आप नू कोई बड़ा समझन लग जाए कि मैं और की शय बन गया, फिर रब इस्लाम दी हिदायत तो महरूम कर दिंदा है। जिद दी वजह तो इस्लाम दा कलमा नहीं पढ़ सके। तीसरी उन्हां दी बहुत बड़ी वजह, पहली वजह अबाओ अजदाद दी तकलीद, दूसरी वजह जिद दी वजह तो, तीसरी वजह हसद कीता है। हसद
حسد ایسی بیماری ہے کہ جڑی انسان نو گمراہ کر دیندی ہے. قرآن بیان کر رہے ہیں, فرمایا اے اہل کتاب تواڈے تے ایمان اس واسطے نہیں لے آئے حسدم من عند انفسہم, انہاں دے دلاں اندر کوڑے, دلاں اندر حسد ہے. حسد کی ہے؟ برادری دا, عصبیت دا, کہ جناب نبی علیہ الصلوۃ والسلام بنو اسماعیل چوں کیوں آئے نے, ساڈے تائے دی نسل چوں کیوں آئے نے, بنو اسحاق دی لڑی چوں پیدا کیوں نہیں ہوئے. یہ جڑا حسد ہے نا, یہ جڑا تنظیماں دا, جماعتاں دا, فرقہ واریت دا, یہ تعصب ہے, عصبیت ہے. یہ عصبیت بھی انسان نو ہدایت وال نہیں آن دے. تے بد نصیبی, بدبختی ہے. دنیا اندر انجام کی ہویا ہے؟ دنیا اندر بھی اللہ نے عبرت ناک انجام دیتا ہے. فرمایا میرا غضب اتریا, میریاں لعنتاں برسیاں, اولئک ہم شر البریہ, انہاں نو میں بدترین مخلوق بنا دیتا. میرے نزدیک جو میری مخلوق اندر بدتر تو بدتر سن, انہاں نال بھی انہاں نو میں ذلیل کر دیتا. دنیا اندر انہاں دا یہ عذاب ہے. تے جے انہاں میرے پیغمبر دی مخالفت کیتی ہے, حسد کیتا ہے, ضد تے اڑے رہنے, انانیت تے اڑے رہنے, آباء و اجداد دی اندھی تقلید تے اڑ کے انہاں اگر ہدایت دا انکار کیتا ہے, نہ انہاں میرے نبی دا کوئی نقصان کیتا ہے, نہ میرے نبی دے منن والیاں دا کوئی نقصان کیتا ہے, نہ میں رب دا انہاں کوئی نقصان کیتا ہے. انہاں دا انجام کی ہویا ہے؟ انہاں اپنا نقصان کیتا ہے, اور نقصان بھی کتنا بڑا کر بیٹھے نے. فرمایا ان الذین کفروا من اہل الکتاب والمشرکین فی نار جہنم خالدین فیہا اولئک ہم شر البریہ. فرمایا اے لوگ نے جڑے اللہ دی جہنم دی اگ دا ایندھن بن جان گے. اور اے نہیں کہ انہاں نو پتہ نہیں سی, پورا پہچان دے سن, ٹھڈوں کھوٹے سن, ٹھڈوں مخلص نہیں سن, اس واسطے انہاں نو ہدایت دی توفیق نہیں ملی, ورنہ حق پہچان گے, دلائل موجود نے. سیرت ابن ہشام اندر میں پڑھیا ہے, حضرت صفیہ بنت حیی رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے, خیبر دے موقع تے 7 ہجری اندر نبی علیہ الصلوۃ والسلام نے جدو خیبر تے حملہ کیتا ہے, 7 ہجری اندر خیبر فتح ہویا ہے. مال غنیمت اندر حیی بن اخطب یہودی سردار دی بیٹی جناب حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ بھی آ گئیاں. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں نو آزاد کر کے انہاں نال نکاح کر لیا, ام المومنین بن گئیاں نے. حضرت صفیہ فرماندیاں نے جدو اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مکہ مکرمہ اندر اعلان نبوت کیتا, آپ دی نبوت دے چرچے اردا گرد اندر پھیل گئے کہ ساڈیاں کتاباں اندر جڑے آخری نبی دیاں علامتاں بیان ہویاں سن, آخری نبی دیاں جو نشانیاں بیان ہویاں سن, او نبی آ چکے نے, انہاں اپنی نبوت دا اظہار کر چکے ہیں. فرماندیاں نے وقت گزر دیاں او ویلا بھی آ گیا جدو اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مکہ مکرمہ تو ہجرت کر کے مدینہ منورہ اندر تشریف لے آئے. تے آپ جدو ہجرت کر دیاں مدینے تو باہر قباء بستی اندر آ کے میرے پیغمبر نے قیام کیتا ہے. ادھروں خیبر چو میرے باپ تے میرے چچا اے دوویں نکلے تحقیق واسطے پتہ تے کریے واقعتاً جنہ نبوت دا اظہار کیتا ہے اے اوہی نبی نے جنہ دیاں نشانیاں ساڈیاں کتاباں اندر موجود نے. حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے, میرے باپ حیی بن اخطب تے میرے چاچا ابو یاسر دوویں نکل دے نے. خیبر تو سفر کر دیاں قباء اندر پہنچے, نبی علیہ الصلوۃ والسلام دی زیارت کی تھی, واپس آئے تے جدوں کر تشریف لے آئے انہاں دے رنگ اڈے نے, چہرے تے غم تے دکھ دے آثار نے. تے میرے چچا میرے باپ نو کہن لگے دسو نا تسی نبی علیہ السلام دی زیارت کر کے آئے ہو, تہاڈا کی خیال ہے؟ آندے نے واقعتاً سچے نبی نے, جو ساڈیاں کتاباں اندر نشانیاں موجود نے انہاں اندر ساریاں علامتاں پائیاں جاندیاں نے. پھر میرا چاچا کہن لگا اے تے دسو نا کہ پائی جان کیا تانوں پہچانن اندر کوئی غلطی تے نہیں لگی؟ تے میرے باپ نے کہا مینوں پہچانن اندر کوئی غلطی نہیں لگی, کیونکہ رب دا قرآن کہہ رہا ہے الذین آتیناہم الکتاب یعرفونہ, انج اہل کتاب میرے پیغمبر نو پہچان دے جویں کوئی اپنے بیٹے نو پہچاندا ہے. باپ دی بیٹے نال کوئی 40 سال بھی ملاقات نہ ہوئے, 60
8 سال بھی ملاقات نہ ہوئے, شکل بدل جائے, حلیہ بدل جائے, سارے معاملات ہو جان, لیکن باپ پہلی نظر پہچان جاندا ہے اے ہی میرا بیٹا ہے. فرمایا انج پہچان دے نے جویں اپنے بیٹیاں نو پہچان دے نے. میرے چاچا ابو یاسر آندے نے اے حیی بن اخطب اے میرے ویرے تے دس کیا پہچانن اندر کوئی غلطی تے نہیں لگی؟ نہیں کوئی غلطی نہیں, ذرا برابر بھی شک نہیں. تے پھر میرے چاچے نے کہا دسو نا پھر اسلام قبول کرن دے متعلق تہاڈا کی خیال ہے؟ اسلام قبول کر لئیے. تحقیق جو ہو گئی, پہچان جو لیا. تے میرے باپ نے کہا اللہ دی قسم ہے میں تے اسلام قبول نہیں کرنا, میں تے جنی دیر تک زندہ رہاں گا میں تے مخالفت اور بغاوت ہی کردا رہا. اتنا پہچانن دے باوجود ضد دی وجہ تو, حسد دی وجہ تو, آباء و اجداد دی اندھی تقلید دی وجہ تو اسلام دی ہدایت دی توفیق نہیں ملی اور خیبر اندر قتل ہو گیا. تو یہ نہیں کہ پہچان حق پہچانن دے باوجود آ جڑے لوگ آندے نے نا وہ ویکھو جی ہن تے کوئی سمجھ نہیں لگدی, وہ بھی قرآن دیاں آیتاں ہی پڑھ دے نے, وہ بھی تے حدیثاں ہی پڑھ دے نے, اسی کدھر جائیے. وہ مخلص نہیں, ہدایت قبول کرن اندر اگر مخلص ہوندا کدی یہ بات نہ کہندا. جیڑا دنیا دے کام اندر کوئی مخلص ہو جائے نا وہ اپنی منزل نو پہنچ کے رہندا ہے. مزدور اپنی مزدوری اندر مخلص ہو جائے کیا کامیاب نہیں ہو جاندا؟ تاجر اپنی تجارت اندر مخلص ہو جائے تے کامیاب نہیں؟ وہی مزدور روندا ہے, وہی تاجر روندا ہے جیڑا اپنی تجارت اندر مخلص نہیں. کدی دھوکا کر لیا, کدی 2 نمبری کر لئی, کدی معیار پورا دے دیتا, کدی گھٹ دے دیتا. جنہیں اپنے کام اندر ہی مخلص نہیں ہونا کیا وہ معیار تے پہنچدا ہے؟ کدی نہیں پہنچدا. تے جدا معیار ٹھیک ہے, جڑا مخلص ہے او دا کام برانڈ بن جاندا ہے, معاشرے اندر ایک تعارف بن جاندا ہے, نام ہی گارنٹی بن جاندا ہے. تے جڑا بندہ دین دے حوالے نال مخلص ہو جائے, ہدایت دے حوالے نال مخلص ہو جائے, اللہ اس جگہ تو اونوں ہدایت عطا فرما دیندے نے جتھوں دا وہم و گمان بھی نہ ہو. تے جے مخلص نہ ہوئے, سامنے قرآن دیاں 30 پاریاں دیاں آیتاں موجود ہون, نبی علیہ السلام دے فرمان بھی سامنے موجود ہون, تے اسلام دی, ایمان دی, عقیدہ توحید دی, عقیدہ رسالت اور ختم نبوت دی ہدایت نہیں ملدی. ایک گل تے اپنے اندر دی ہے. فرمایا کیوں انکار کیتا؟ وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین. انہاں نو حکم سی مخلص بن جاؤ. اللہ اسلام دی ہدایت دے دیندا ہے, اسلام واسطے مخلص نہیں ہوئے اللہ نے ہدایت دے دروازے بند کر دیتے. اج بھی جڑا مخلص ہو کے تحقیق والے پاسے آ جائے, ایک وقت آوندا ہے او صحابہ دے منہج تے, اسلاف دے منہج تے, قرآن اور حدیث اتے آ جاندا ہے. گل تے ساری اپنے اندر دی ہے. جے آپ مخلص نہیں تے پھر نبیاں دا واز بھی انہوں اسلام دی ہدایت نہیں دے سکدا. اپنے اندر اخلاص پیدا کرے, اپنے اندر وَيَهْدِي إِلَيْهِ مَن يُنِيبُ. فرمایا جڑا رب دی ہدایت حاصل کرنے واسطے مخلص ہو جاندا ہے اللہ انہوں ہدایت عطا فرما دیندا ہے. کنے ہی ایسے واقعات نبی علیہ السلام دے دور اندر جنہ ہدایت حاصل کرن اندر اخلاص پیدا کیتا, محنت کیتی, کوشش کیتی, اللہ نے انہاں نو اسلام دی دولت نہ مالا مال کر دیتا ہے. صحیح البخاری اندر حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ دا واقعہ موجود ہے. اسلام قبول کیتا, یہودیاں دے عالم سننا, حق پہچان گئے, اسلام دی توفیق مل گئی کیونکہ اسلام دی ہدایت حاصل کرن اندر مخلص سن, دل دا اخلاص ہی اللہ نے اسلام دی ہدایت دے دی تھی. نبی علیہ الصلوۃ والسلام نو فرمان لگے کہ یہودی بڑی بہتان باز قوم ہے, اپنے پیراں تے مکر جاندی ہے. جیڑی اپنی زبان تے اپنے پیراں تے مکر جائے انہاں تہاڈی بات تے ایمان نہیں ہونا. دسو جیڑا بندہ ایڈا جھوٹا تے ایڈا مکار ہوئے, اپنی گل کیتی پیراں تے مکر جائے, وہ کسے دی گل تے کی اعتبار کرے گا؟ فرمان لگے او نہ ہوئے میں اسلام قبول کر لیا اے بعد چو یہودی سازشاں کرن تے تواڈے ذہن اندر کوئی غلط فہمی پیدا ہو جائے. پہلا انہاں نو بلا کے پوچھ لو میرا کردار انہاں اندر کی سی. نبی علیہ الصلوۃ والسلام نو مشورہ پسند آیا, آپ نے پردے دے پیچھے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ بٹھا لیا, یہودیاں دی جماعت نو بلایا, پوچھیا دسو بھائی تواڈے اندر عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ نے کیسا کردار ہے, تواڈے عالم نے؟ سارے کہن لگے عالمنا وابن عالمینا, سیدنا وابن سیدنا, افضلنا وابن افضلینا, اور اسی طرح خیرنا وابن خیرنا. جو تعریفاں ہو سکدیاں سن نا انہاں یہودیاں تعریفاں دے پل بن دیتے, اور ایویں پل نہیں بننے. حقیقت اندر واقعتاً حضرت عبداللہ بن سلام اندر یہ ساریاں خوبیاں موجود سن. آندے سن کی گل کردے ہو عبداللہ بن سلام دی, او ساڈے چو بڑے بہتر دے بیٹے, ساڈے چو بڑے علم والے دے بیٹے, ساڈے چو بڑے افضل دے بیٹے, ساڈے سردار دے بیٹے, اے کردار ہے انہاں دا. تے نبی علیہ السلام فرماندے نے جے او اسلام قبول کر لین تے او حق پہچان
جان اسلام قبول کر لین آندے نے آدھا اللہ عنہ اللہ انہاں نو بچائے اسلام قبول کرن تو اے یہودیاں نے بات کہی نا جدو جناب عبداللہ بن سلام فوراً پردے چو باہر نکل کے آندے نے اشہد اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہودی انہاں پیراں تے ہی مکر گئے آندے نے شرنا وابنو شرنا اے بھی بڑے پیڑے انہاں دے باپ بھی بڑے پیڑے اور صحیح البخاری دی حدیث دے لفظ نے انہاں کولوں جو پھر بہتان لگ سکے ہے نا جو انہاں نے جناب پھر کیچڑ اچھالنا چاہیا انہاں بڑا ہی کیچڑ اچھالیا ہے اے تے انداز ہے یہودیاں حالہ انہاں نو پورا پتا سی میں سارا واقعہ کیوں سنایا کہ امام ابن کثیر رحمہ اللہ نے الذین آتیناہم الکتاب دی آیت دی تفسیر اندر امام قرطبی دے حوالے نال واقعہ نقل کیتا ہے بات نقل کیتی ہے جدو حضرت عبداللہ بن سلام نے اسلام قبول کر لیا نا تو حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے سوال کیتا اے عبداللہ بن سلام تسی تے یہودی عالم ہو کیا رب دے قرآن دی یہ بات دی تائید کر دے ہو کہ تسی انج پہچان دے ہو جی میں بیٹیاں نو پہچان دے ہو کیا تسا پہلی نظر نبی علیہ السلام نو پہچان لیا کیا جواب دیتا ہے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ نے فرمان لگے پیارے عمر کس طرح دیاں باتاں کر دے ہو بیٹے دے بیٹے ہو اندر تے شک ہو سکدا سی پر میں جیسی نظر نبی علیہ السلام نو ویکھے ہے پہلی نظر مینوں یقین ہو گیا بیٹے دے بیٹے ہو اندر شک ہو سکدا کیوں میں تے اودی ماں دے کہن تے ہی مننا ہے نا ہو سکدا اودی ماں نے کوئی خیانت کیتی ہوئے مینوں اتنا یقین اپنے بیٹے دے بیٹے ہون تے نہیں جنہ یقین مینوں آمنہ دے در یتیم دے نبی ہون تے وے حق نو پہچانے ہیں تے اخلاص دی وجہ تو اللہ نے ہدایت دی توفیق عطا فرمائی ہے جناب سلمان فارسی رضی اللہ تعالیٰ نو مجوسی جڑا نا آباء و اجداد اندر مجوسیت سی کتوں چلدے چلاندے آئے صحیح البخاری دی حدیث فرمایا اگر ہدایت سریا ستارے تے بھی ہوندی سلمان فارسی رو دی قوم اوتھوں بھی حاصل کر لیندے کیونکہ ہدایت حاصل کرن اندر اس قوم نے محنت بھی بڑی کیتی ہے ادا اخلاص بھی بڑا اللہ تو ہدایت ملدی ہے اخلاص دی وجہ اے جڑے عمل دی توفیق سانو نہیں نہ ملدی 60 سال ہو گئے آیتاں سن دیاں 70 سال ہو گئے نبی علیہ السلام دے فرمان سن دے ہیں تے سانو عمل دی توفیق او جذبہ نہیں ہوندا او عقیدے دی اصلاح نہیں ہوندی اخلاق دی اصلاح نہیں ہوندی زبان بھی اسی طرح دا گندا استعمال کناں دا بھی وہی گندا استعمال اکھاں دا بھی وہی گندا استعمال اسی مخلص نہیں کہ اسی مخلص ہو جائیے کتاب و سنت نہ جو سیکھنا ہے عمل کرنا ہے اگر اخلاص پیدا ہو جائے اللہ عمل دی توفیق عطا کر دیندا ہے جنہاں دے دل اندر اخلاص ہی اللہ نے دوروں انہاں نو اسلام دی ہدایت عطا فرمائی اور کیا انہاں دے حالات بڑے کہن والے نے بڑی پیاری بات کیتی ہے واندہ لگنی جنت کوثر نراں دوروں آون والے نبی دا حکم موڑن والے رب نے دور نکالے عربوں حبشوں شام عراقوں چانن گیا اگیرے بے نصیب نبی دے چاچے رہ گنی وچ ہنیرے تے گل تے اپنے اخلاص دی ہے اپنے اندر دی ہے جنہ بندہ مخلص ہو جائے دین دے نال اللہ ہدایت واسطے سینہ کھول دیندا ہے فرمایا سورہ بینہ اے واضح دلیل ہے ہدایت دی امام دی رب دی طرفوں نازل ہون والی دعوت اور پیغام دی پر انہیں ہی قبول کرنا ہے انہوں عمل دی توفیق ملنی ہے جنہیں مخلص ہو کے دلائل تے غور کرنا ہے پھر اللہ نے وہی دنیا بھی بہتر آخرت بھی بہتر کر دینی ہے اللہ صحیح معنی اندر جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے